اللہ دے قرآن تے یقین پیدا کر، اللہ دا دتا ہویا مال ہے۔ باغ علیاں دے دل دے اندر جڑے ویلے غلط ارادہ آیا ہے، جدہ انہوں دی نیت خراب ہوئی ہے، اللہ نے پکے باغ نو تباہ برباد کر دیتا ہے۔ تے جنہ دی نیت ہوئے ٹھیک، اللہ دے پاک باغ پیغمبر محمد رسول اللہ نے فرمایا من کان قبلکم، او مارکا پچھلیاں امتاں دی گل ہے۔ ایک بندے دا واقعہ ہے کہ ایک بندہ جنگل دے علاقے دے اندر مسافر بندہ ہے، سفر دے اتے جا رہی ہے، ٹردا جا رہی ہے، تاں جو پتہ لگا ہے او دے کناں دے اتے آواز آون لگ گئی ہے۔ اس ایک آواز سنیے، آواز پیاندی ہے کہ جلدی کر بھج ون فلانے دے باغ نو پلا چھوڑ۔ توجہ ہے، بندہ حیران ہو گیا ہے کہ اے عجیب گل ہے، میں اے آواز پیا سننا، اگے ڈٹھا ہے، پیچھے ڈٹھا ہے، سجے ڈٹھا ہے، کھبے ڈٹھا ہے، بندہ کوئی نظر نہیں آندا جڑا آواز لاون والا ہوئے، بندہ نظر نہیں آندا مگر آواز انہیں او دے کناں دے اتے آندی پئی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنے فرمان دے ذریعے نال سمجھا دیتا ہے من کان قبلکم، تواڈے کولوں پہلے دے بندے دا واقعہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑے ویلے اس بندے آواز سنیے تاں جو اس اتا غور کیتا ہے تا ڈٹھا ہے کہ جھڑ دی بدلی ٹردی پئی ہے، جے غور کیتا ہے تو جھڑ دی بدلی وچوں آواز آندی پئی ہے، اے پیچھا دوڑ پیا ہے، بھجدا گیا ہے، جو دیکھا تا صحیح جو کیا منظر ہے، اے کہ گل ہے، وہ بدلی اگاں گا ٹردی گئی ہے تے پیچھا دوڑتا گیا ہے، بھجدا گیا ہے، حتیٰ کہ اگو ایک پہاڑی چھوٹی جہی آ گئی ہے، ڈٹھا ہے جو بدلی تلے ہوئی ہے تو اس پہاڑی دے نال ٹکرا گئی ہے، جلے ٹکرا گئی ہے تو سارا پانی بدلی دا باہر نکل آیا ہے، تلو نشیبی تے جھکی جگہ دے اندر وہ پانی سارا وہاں لگ گیا ہے، یہ پیچھا ٹرتا گیا ہے، حتیٰ کہ اگو ایک نالی بن گئی ہے، ایک کسی بن گئی ہے جڑی بھرید کے پانی دی اگاں ٹرے لگ گئی، یہ بندہ تعجب دے نال پیچھا ٹرتا گیا ہے، حتیٰ کہ اگاں گیا ہے تا ڈٹھا ہے اگو ایک باغ آ گیا ہے، ایک بندہ کھلوتا ہے جڑا پانی نو روک کے اپنے باغ دے اندر پیا جھلیندا ہے، باغ اپنے نو پیا پی لیندا ہے، یہ تعجب کرنے لگ گیا ہے تے ون کے اس بندے نو ملیا ہے، انہوں آتا ہے وہ اللہ دا بندہ، توجہ ہے وے، ایک گل تا دس جی کے پوچھنا چاہتا ہے، اس آخیا میں پوچھنا ہے چاہتا ہوں جو اے باغ تیرا ہے، اس آخیا جی باغ میرا ہے، اچھا جی باغ تیرا ہے تو ول اے اللہ دا واسطہ ہی جو ایک گل تا دس کوئی اپنا خصوصی عمل تا ہی ہو جیا دس جیڑا تو ہی ہو جیا کوئی عمل تا کر رہی ہے کہ جس دی وجہ کو جڑ دیا بدلیاں دے چوئی آوازاں آندیاں پیر کہ جلدی کرو اے دے باغ نو بھج کے پلا چھوڑو، جڑے ویلے ہو سکیا ہے ہو سکیا یار میرا تا کوئی ہو جیا عمل کوئی نہیں آئے، میں تا معمول دے مطابق اپنا بس جڑا ٹائم پاس کردا تا کردا، ہو سکیا چاہور ساریاں گلاں چھوڑ دے، ایک ہی گل چاہتا اے جڑا تیرا باغ ہے جڑے ویلے پک ویندا ہے، اس دی جڑے ویلے تو کٹائی کریندا ہے، پھل دی جڑے ویلے توڑائی کریندا ہوندا ہے، اس ویلے وت اس پھل نو کے کریندا ہوندا ہے، ہو سکیا اے میں تینوں دس دیواں جڑے ویلے باغ دا پھل توڑینا میں اودے ترائے حصے جا کرینا، ایک حصہ چاہ کے سب تو پہلے میں علاقے دے غریباں تے مسکیناں تے یتیماں تے مجبوراں دے اندر وہ تقسیم کر دیندا ہوندا، دوسرا حصہ چاہ کے اپنے گھر دے بیوی بچیاں تے اپنے رشتے داراں تے اپنے دوست عزیز و اقارب واسطے اپنی ضرورت واسطے رکھ چھوڑیندا ہوندا، تے تیسرا حصہ چاہ کے وقت اس باغ دی لاگت دے اوتے لا دیندا ہوندا، ہو سکیا ہاں اے تیرے واسطے تا چھوٹا جہا عمل ہے مگر اتنا وڈا عمل ہے، اتنا وڈا عمل ہے جو اسے تیرے عمل دی وجہ کولوں اج چھوڑ دیاں پتلیاں وچوں بھی آوازاں آندیاں پئے کہ جلدی کرو اس کے حدیقت فلان، جلدی کرو اس فلانے بندے دے باغ نو پلا لاؤ، اس واسطے چھوڑ دیاں پتلیاں وچوں آوازاں لگدیاں پئے، اودی وجہ ہی ہے اے تیرے واسطے تا چھوٹا عمل ہے
مگر چھوٹا عمل کوئی نہیں، یہ عمل اتنا بڑا عمل ہے جو اللہ پاک نو ایڈا پیارا لگا ہے، جو اللہ نے غائب دے خزانے وچوں تیرے پاک دے پلاون دا آپ انتظام کر دیتا ہے۔ تے آج اللہ پاک قادر نہیں ہے کرم دے اتے، ہاں یہ تو میں اپنی اصلاح کروں تول اللہ پاک قادر اس گل دے اتے جو اللہ پاک اج بھی تیرے میرے واسطے اے چیزاں پیدا کر دے، تیریاں تے میریاں فصلاں دے اندر بارشاں دے ذریعے نال بارشاں دے کے برکت پاون والا کون؟ لہذا اپنی اصلاح کر تے انہیں کر، اللہ دا قرآن کھول کے پڑھ، کیونکہ اللہ دا قرآن سب کچھ تے کو دسن واسطے آیا ہے۔ اے قرآن پاک صرف ختم پڑھن واسطے کوئی نہیں آیا، قرآن شبیلیاں دے اندر پڑھن واسطے کوئی نہیں آیا، قرآن پاک قبراں دے اوتے پڑھن واسطے کوئی نہیں آیا، اے قرآن خانیاں واسطے کوئی نہیں آیا، اے قبر دے اندر لائے کے پڑھن واسطے کوئی نہیں آیا، میت دے اوتے قرآن دے ختم دے ہونے ہوئے اس واسطے اللہ دا قرآن کوئی نہیں آیا، بلکہ قرآن پاک دا آیا تیرے دل دی دھرتی نو آباد کرن واسطے۔ انجھے ہے کہ کوئی اس واسطے اس قرآن پاک نال سچی یاری لا جا، یہ سچی یاری اللہ دے قرآن نال لگ گئی تو وقت کو اندازہ ہو بجنا ہے کہ جدہ بھی کوئی مسئلہ دیکھنا ہے تو اللہ دے قرآن نال۔ کوئی گال سمجھ ہے کہ نہیں؟ ہون مولویاں تا دھندہ بنایا ہے پیرہ نے کہ اسی برکت علی کتاب ہے، قرآن پاک برکت علی کتاب، اس واسطے جے فصل اج برکت نہیں تو تویز چا لکھاؤ، ہاں ایک چونڈے بد کھڑاؤ، تویز لکھاؤ، جانور نال بدھو، تویز لکھاؤ تے اپنے گل پاؤ۔ یہ قرآن اس واسطے آیا ہے، یہ پڑھن واسطے آیا ہے، سمجھن واسطے آیا ہے، اس واسطے اللہ نے فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ اللہ نے فرمایا کہ ایسا قرآن نو بالکل آسان کر چھوڑیا ہے، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ، وَلَقَدْ لام بھی تاکید واسطے، قد بھی تاکید واسطے۔ علماء تو پوچھو کہ معنی کیا بنتا ہے؟ اللہ نے ایڈیاں تاکیداں لا کے اس نو ضرورت ہے تاکیداں تے قسمہ چاون دی، اور تیک کو سمجھاون واسطے اللہ نے فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ، اے نہیں فرمایا کہ قرآن پڑھن واسطے آسان بنایا ہے، بلکہ فرمایا لِلذِّكْرِ، سمجھن واسطے، تیری نصیحت حاصل کرنے واسطے اسا قرآن نو آسان بنا چھوڑیا ہے، مگر گل ہے فَحَلْ مِن مُدَّكِرٍ، اور کوئی ہے جڑا قرآن تو نصیحت حاصل کرنے والا ہو، فَحَلْ مِن مُدَّكِرٍ، کون کوئی ہے یو جی؟ اس واسطے میرا بھائی اپنی زندگی دا اصول تے دستور بنا، قاعدہ تے کلیہ بنا کہ اللہ دے قرآن نالو پھٹن دی اجازت سارے جگ نو چھوڑ دے وے جے چھوڑنا پوے، مگر اللہ دے قرآن نو نہ چھوڑ۔ پکی یاری اللہ دے قرآن نال چلا تے ول تو قرآن دے پیچھے پیچھے ٹردا تے ول تے کوئی پتہ لگنا ہے کہ تے کوئی ایمان دی ضرورت تے ایمان ملنا ہے تا اللہ دے قرآن نال، یہ امن ملنا ہے تا اللہ دے قرآن نال، انعام ملنا ہے تا اللہ دے قرآن نال، یہ برکت ملنی تا اللہ دے قرآن نال، یہ تے کوئی ایمان دا پتہ لگنا ہے تا قرآن نال، یہ تقوی دا پتہ لگنا ہے تا قرآن نال، یہ محمد رسول اللہ دی نبوت دا پتہ لگنا
लगना है तो कुरान नाल, मुहम्मद पाक दी अमानत ते दियानत दा पता लगना है तो कुरान नाल, शराफत ते सदाकत दा पता लगना है तो कुरान नाल, जिद्दत ते जुहदत दा पता लगना है तो कुरान नाल, मेहनत ते मशक्कत दा पता लगना है तो कुरान नाल, मिल्लत दा पता लगना है तो कुरान नाल, सुन्नत दा पता लगना है तो कुरान नाल, मुहम्मद पाक दी संगत ते सोहबत दा पता लगना है तो कुरान नाल, क्योंकि मुहम्मद रसूलुल्लाह दा तकवा है तो कुरान नाल, ये दावा है तो कुरान नाल, मुहम्मद पाक दा फहवा है तो कुरान नाल, उम्दा तो कुरान नाल, उसवा तो कुरान नाल, पैगंबर दा बयान तो कुरान नाल, उन्वान तो कुरान नाल, पैगंबर दा इत्कान तो कुरान नाल, इज़हान तो कुरान नाल, पैगंबर दा तकवा ते दावा तो कुरान नाल, पैगंबर दी तकरीर तो कुरान नाल, तस्वीर तो कुरान नाल, तनवीर तो कुरान नाल, तजवीज़ तो कुरान नाल, तकमील तो कुरान नाल, तजस्सी तो कुरान नाल, सोच तो कुरान नाल, पैगंबर दी फौज तो कुरान नाल, पैगंबर दी मौज तो कुरान नाल, पैगंबर दा कल्बो जिनान तो कुरान नाल, पैगंबर दी सोच तो कुरान नाल, पैगंबर दा राज ते बाज तो कुरान नाल, पैगंबर दा ऐन ते ज़ैन तो कुरान नाल, पैगंबर दी उज़ुनैन ते मिरफ़क़ैन तो कुरान नाल, पैगंबर दा चलना तो कुरान नाल, पैगंबर दा खुतबा देवना तो कुरान नाल, पैगंबर करीम दा तकरीर करना तो कुरान नाल, वाज करना तो कुरान नाल, नसीहत करना तो कुरान नाल, मसला दसना तो कुरान नाल, तौहीद बयान करनी तो कुरान नाल, अपनी नबूवत रिसालत दा पैगाम देवना तो कुरान नाल, पैगंबर दा कल्बो जिनान तो कुरान नाल, पैगंबर दा तकवा तो कुरान नाल, पैगंबर दी सोच तो कुरान नाल, पैगंबर दी तिलावत किरात सजात दा कुरान नाल, पैगंबर दी मिन्नत मन्नत मिल्लत दा कुरान नाल, पैगंबर दी एक हरकत जड़ी है वो अल्लाह दे कुरान पाक दे नाल नाल चलदी है। इस वास्ते मेरा भाई तू भी अपनी पक्की यारी ला अल्लाह दे कुरान नाल, वत वेख जो तेरे दिल दी धरती नू अल्लाह पाक आबाद करेंदा के कोई ना यारी लावनी है कुरान नाल के कोई, हाँ पक्की यारी अल्लाह दे कुरान नाल ते जदा पक्की यारी लग गई वल ये भी पता लग वजना है जो अल्लाह दा दिता हो या माल जेड़ा है ओनू अल्लाह दे रस्ते दे अंदर भी खर्च करना है, उसकी भी जरूरत है। फिर अल्लाह दे कुरान ने आखिया माल जो खर्च करना है ये खर्च कित्था करना है, किस दे उत्ते माल खर्च करना है। अल्लाह दा कुरान आता है लिल फुकरा अल्लाह पाक फरमांदे उन फकीरां ते मिसकीनां वास्ते माल खर्च कीता कर जेड़े इहो जे हैं उहसरू फी सबीलिल्लाह, जेड़े अल्लाह दे रस्ते दे अंदर बंद हो गए। क्या मतलब, यानी अल्लाह पाक ते दीन दी खिदमत दे अंदर जेड़े लगे हुए हैं इस कम दे नाल जिन्होंने अपने आप नू वक्त ते सर्व कीता होया है, उन्होंने जेड़े वेले लोग अनजान लोग दे दे हैं या सब उमल जाए लो अगनया, अनजान लोग जेड़े वेले दे दे हैं वो आते ए तो बड़े मालदार हैं, ये तो बड़े गनी हैं, उन्होंने चिट्टे कपड़े वेख के उन्होंने दियां चिट्टियां पगड़ियां वेख के उन्होंने चंगे लिबास साफ ते सुथरे वेख के या सब उमल जाए लो अगनया, भी अल्लाह दा कुरान ही वे। मेरे कन उस्ताद दी गल नहीं, मेरे बाप दी गल नहीं, मेरे मुर्शिद दी गल नहीं, बल्कि 14 तबक्ती कायनात दे कलामां दे उत्ते कंट्रोल करन वाला कलाम अल्लाह पाक दा, अल्लाह दा कुरान आदा है या सब हुमुल जाहिल अगनिया। लोग इन्हों बड़ा मालदार समझते हैं, हालांकि पिछू अल्लाह के कुरान ने आख्या लिल फुकराइल्लज़ीना उहसिरू फी सबीलिल्लाह, वो मोहताज हैं, वो जरूरतमंद होंदे हैं, वो फकीर होंदे हैं, ये उलमा ते तुलबा जेड़े अल्लाह के रस्ते दे अंदर बंद होंदे हैं, ये चूंकि अल्लाह पाक ने इज्जत दी है, अल्लाह ने फरम रखिया है, अल्लाह ने इन्हां दे अंदर कनात रखी है, अल्लाह ने इन्हां दे अंदर सबर रखा है। कदई डिठा है जो कहें
مدرسے دے طالب علم نے کوئی بازار مارکیٹ بند کیتا ہوئے، کوئی روڈ بند کیتا ہوئے، کوئی احتجاج کیتا ہوئے، علماء نے کوئی احتجاج کیتا ہوئے، مگر کوئی نہیں آئے۔ کیوں؟ اے صبر دیون والا کون؟ اے عزت رکھاون والا کون؟ چٹے کپڑے وے کے لوگ دے ہیں۔ اللہ دے قرآن نے سمجھایا یحسبہم الجاہل اغنیاء، کیونکہ اللہ پاک فرماندے ہیں اے جو ہوندے ہیں لا یسألون الناس الحافا، اے لوگاں نو چمبڑ کے ون کے سوال کر کے منگ دے کوئی نہیں ہے، ون کے چمبڑ ونجن جو جے تک دے سو کوئی نہ تجان نہیں چھوڑنی۔ لا یسألون الناس الحافا، اللہ فرماندے ہیں اصل مصرف اے ہیں، اصل مستحقہ اے ہیں، اتھے اپنا مال خرچ کیتا کرو۔ تے اس واسطے میرے بھائیوں یہ ایک ایسا موقع ہے کہ اللہ پاک نے برکتاں پا کے فصل دے دیتا ہے، فصل وڈوائی بیٹھے ہو یا وڈاون والے ہو، تو لہذا کیا خیال ہے تہاڈا؟ ول اے اللہ دا حق ادا کرنا ہے کہ کوئی؟ ہاں ہوں ڈھلی ڈھلی جی یا ہاں ہوں کرنے یہ تو مسئلہ تو سن گیا ہے، ہاں یہ ادا کرنا ہے کہ کوئی نہ؟ اللہ نے تو اپنے پیغمبر نے فرمایا، قرآن ہے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم، کھین میرا پیغمبر زور نال کھینی نہ کرو، کھین کھین خذ من اموالہم صدقۃ تطہرہم، انہوں پاک کر، تو زکیہم انہوں دا تزکیہ کر میرا پیغمبر، اے مال دے سن زکاة ادا کرے سن تے انہوں دا تزکیہ ہو رہا ہے، مال انہوں دا پاک تا ہو رہا ہے، تے جے نہ دے سن تا پاک تزکیہ پھر نہیں ہو سکتا۔ تو اس واسطے ول ہون دے سو کے کوئی نہ، ہاں تہاڈا یہ مرکز، یہ ادارہ بھی، یہ مرکز بھی، میرے محترم بزرگ مولانا عبدالرشید صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک انہوں دی محنت اور کاوش دے اندر برکات دے نزول فرمائے، محنت کر رہی ہیں تو تسا ساتھ دیو، دے سو کہ کوئی، ہاں اور یہ ہے کہ اس موقع دے اتے انہاں چیزاں نو مد نظر رکھیا کرو کہ موحدین حضرات اور توحید و سنت دے جڑے مرکز جتھے توحید و سنت دیاں صداواں بلند ہو رہی ہیں، اس جگہ دے اتے تہاڈا مال خرچ ہوئے تاکہ وہ تہاڈا دتا ہویا مال توحید و سنت دے مشن دے خرچ ہوئے، انج نہ ہوئے کدیں کہ تساں عشر زکات انہاں نوں دتی کھڑے ہو جڑے الٹا تواڈے خلاف وہ تہاڈا دتا ہویا مال خرچ کر کے تواڈے خلاف استعمال کرن، اللہ دے ہاں بھی باغی تے الٹا اپنا نقصان بھی، اس چیز کا خیال کیتا کرو۔ باقی یہ ہے کہ تساں احباب نو پتہ ہے تواڈے علم دے اندر میرا ادارہ جامعہ عربیہ تعلیم القرآن بستی سکھانی موضع یاکی والی دے اندر الحمدللہ توحید و سنت دا ایسا مرکز تواڈی اطلاع واسطے، توحید و سنت دا ایسا مرکز جامعہ عربیہ تعلیم القرآن جس کی بنیاد والد مرحوم تلمید شیخ القرآن حضرت مولانا عبدالغفور صاحب رحمت اللہ تعالی علیہ جنہوں نے رکھی، توحید و سنت دی بنیاد دے اتے اس جامعہ عربیہ تعلیم القرآن دی بنیاد رکھی، اور میں اس چیز نو جس جگہ دے اتے کوئی موقع ملتا ہے بڑے دھڑلے نال اور بڑے فخر نال اس چیز نو تحدیث بن نعمت دے طور پہ بیان کرتا ہونا کہ اللہ پاک نے اس علاقے دے اندر خصوصی فضل فرمایا ہے، شرک و کفر دے اس جنگل دے اندر اللہ پاک نے توحید و سنت دا ایسا مرکز لایا ہے کہ جتھے شرک دیاں صداواں دیون والے بدعات و رسومات دا جتھے گئے اس جگہ دے اتے توحید و سنت دا ایسا علم بلند کیتا ہے والد مرحوم نے کہ حتیٰ کہ لوگ مولوی تے جھوٹے پیر
جان دے دشمن بن گئے، حتیٰ کہ جان اپنی نو ہتھیلی دے اتنے رکھ کے اللہ دے اس بندے نے، اس مرد کلندر نے اللہ دی توحید نو تے پیارے پیغمبر دی سنت نو اٹ کر کے بیان کیتا، ماراں کھادیاں، تھکے کھادے، تکلیفاں برداشت کیتیاں، اور اے سبق دیتا تے تعلیم دیتی کہ او میرے پترو مرتے تا مر ونجائے۔ والد مرحوم دا تقیہ کلام ہے، پرانے احباب واقف حسین وہ فرماندے ہاں رکھی سکھی کھا کے گزارا کر چھڑائے، اللہ دے قرآن نال بغاوت نہ کرائے۔ اور الحمدللہ میرا مرکز جو بھی کسے قسم دی کوئی بغاوت اٹھی دی ہے تحصیل علی پور دے اندر سب تو پہلے نمبر دے ہوتے ہر اس بری آواز نو دباون واسطے انشاءاللہ سب تو پہلے نمبر دے ہوتے جامعہ عربیہ تعلیم اور قرآن ہی تو سامنے نظر آ رہا۔ اس واسطے تمام احباب کی خدمت دے اندر گزارش ہے کہ اس ادارے نو بھی مد نظر رکھو، اور یہ ہے کہ اپنے بچوں نو قرآن دی تعلیم دیواؤ۔ میرے ادارے دے اندر اتھے موقع دیو، الحمدللہ اتھے قرآن پاک دی تعلیم بہت ہی آسان انداز نال جاری و ساری ہے۔ اپنے بچے وہ بھی داخل کراؤ، باقی چلو اگے پیچھے نہیں۔ اس موقع دے اتھے حق بنتا ہے ساتھیوں دا احباب دا کہ اپنے ایہو جے مراکز دا تعاون کرن اس اشر دے سلسلے دے اندر، اور باقی اس دے نال نال اے بھی تہاڈا اپنا مرکز، اے بھی تہاڈا اپنا ادارہ۔ بزرگ اس عمر دے اندر 70-75 سال دی عمر دے اندر مولانا پھر بھی اتنے ڈیرا لا کے بیٹھے ہوئے، انہاں نال بھی ہر قسم کا تعاون پیدا کرو تاکہ توحید و سنت دے مرکز اتنے توحید و سنت دا بول بالا ہوندا رہے، تاکہ اتھو علماء پیدا ہوئیں جڑے اگاں اللہ دی توحید نو بیان کریں، پیارے پیغمبر دی سنت نو بیان کریں۔ تو پھر تہاڈا کیا خیال ہے؟ تعاون کرے سو کہ کوئی پکی گال ہے۔ اللہ پاک صحیح عمل دی توفیق دے۔ وآخر دعوانا الحمد